حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ قرآن پہ پڑھ دینے سارے آپ دے سارے لوہے دی سلاخ ماری ہے باغی نے تے خون گری ہے قرآن دی آیت فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اس آیت تے خون گری ہے ترکی دے اندر توپ کاپی میوزیم دے اندر وہ قرآن پاک اجے موجود ہے جی دے اتے حضرت عثمان غنی دا خون گریا ہے اجے لگا ہوا توجہ ہے عزیزہ ندی وکار سمجھو میری بات تے جنہوں سمجھ آ جائے او سبحان اللہ کھے سن کے جتھے کسے شہید دا خون گریا ہے نا اس تھاؤں دی شہادت دی گواہی دے ہن جیڑا بی آر بی نہر تے شہید ہوئے نا میجر عزیز بٹی شہید انہاں دی شہادت دی گواہی اس نہر دی مٹی دے ویگی جیدہ چوینڈا دے میدان ٹینکاں کے بم بن کے لیٹے ہے انہاں دی گواہی او مٹی دے ویگی جڑے بدر وچ شہید ہوئے انہاں دی گواہی بدر دا میدان دے وے گا جڑے احد دے میدان شہید ہوئے انہاں دی گواہی احد دا میدان دے وے گا جڑے یرموک شہید ہوئے انہاں دی گواہی یرموک دا میدان دے وے گا جڑے قادسیہ دے اندر شہید ہوئے انہاں دی گواہی قادسیہ دا میدان دے وے گا جڑے کارگل دیاں برف پوش چوٹیاں تے شہید ہوئے انہاں دی گواہی کارگل دیاں چوٹیاں دین گیاں اے ذوالنورین میں تیری شان تو صدقے جاواں جدی شہادت دی گواہی زمین نہیں قرآن دے پاک اور آگ عشر دے دن دین گے توجہ ہوئی حضرات کے نام گل دیو دی سمجھ واسطے جنہوں سمجھ آ جائے اللہ اکبر میرے حضور نے فرمایا جیڑا جس بندہ جیڑی حالت شہید ہوئے گا یوم قیامتوں سے حالت جٹھے گا حضرات کوئی کسی حالت جٹھے گا کوئی کسی حالت جٹھے گا ذوالنورین میں قربان جاواں جیڑا رب دا قرآن پڑھ دیا کھڑا ہوئے گا اور میرے اللہ فرمان گے عثمان میں سارے نال حساب کرنا ہے پر تیرے نال حساب نہیں کرنا جو میرے نبی نے تینو دعا دیتی ہے اللہ سونیا کسے نال بھی حساب کردہ روی مالکہ تیری مرضی ہر کسے نال حساب کری پر میرے عثمان نال حساب نہ کری بڑے حیا والا ہے مظلوم مدینہ یار مصطفیٰ میں صدقے جاواں میرے دوست میرے عزیز حضرت عثمان غنی 12 سال حضور دے مسلح تے کھلون والا مظلوم صحابی مدینے وچ حضور دے پیار وچ شہید ہوئے نے اے میرے سنی کربلا والیاں شہیداں نو راضی کرنے تے مدینے والیاں شہیداں نو بھی منیا کر کربلا والیاں شہیدان راضی کر نہیں تے مدینے والیاں شہیدان بھی منیا کر عمر بھی مدینے دا شہید ہے عثمان بھی مدینے دا شہید ہے